عن معاذ بن جبل رضی اللہ عنہ قال كنت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی سفر فاصبحت یوما قریبا منہ ونحن یسیر فقلت یا رسول اللہ اخبرنی بعمل یدخلنی الجنہ ویباعدنی من النار قال لک سألت عن عظیم انہ لیسیر علی من یسرہ اللہ ان تعبد اللہ ولا تشرک بہ شیئا وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصوم رمضان وتحج البیت او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ ایک دن معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلاۃ والسلام دے نال سفر دے اتے سن تے نبی علیہ السلام نو کہن لگے سونیا مینوں کوئی ایسا عمل دسو میں جنت چ داخل ہو جا۔ محبوب نبی نے فرمایا بھی سوال تا بڑا بڑا کیتا ہی لیکن ہے آسان۔ پہلے نمبر تے اللہ دی عبادت کر، اون دے نال شرک نہ کر، دوجے نمبر تے نماز ادا کر، نمبر 3 زکوٰۃ ادا کر، نمبر 4 رمضان تے روزے رکھ، نمبر 5 بیت اللہ دا حج کر، اللہ رب رحمان تینوں جنت دا وارث بنا دین گے۔